یا رحمتا للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد آقا انعام مدنی تاجدار روز معاشر کے والی قائد الانبیاء حبیب کبریا شاف روز جزا نبی مکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات مصدر کائنات وجہ کائنات جانی کائنات بلکہ جانی جہانی کائنات شب اسراء کے دلہا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود الصلاۃ والسلام عرض کرنے تو بعد میرے نہایتی واجب الاحترام بزرگوں دوستو عزیز ساتھیوں اللہ کریم نے منوں اور آپ احباب نے مل بیٹھ کے جمعۃ المبارک پڑھنے دی توفیق بخشی۔ دعا ہے اللہ کریم سب دا ہونا حاضر ہونا اللہ قدم با قدم نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ انشاءاللہ آج جمعۃ المبارک دا موضوع ماں باپ دی شان ہے، بالخصوص باپ دی شان۔ پچھلے جمعۃ المبارک تے ماں دی شان ماں دی عظمت بیان کی تھی، انشاءاللہ اس جمعۃ المبارک تے باپ دی عظمت بیان کریں گے۔ اس سے ہی ضمن دے اندر میں آیت مبارکہ پڑھنے دی سعادت حاصل کی تھی۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ میں تہاڈا مالک ہاں، میں تہاڈا خالق ہاں، میں تہاڈا رازق ہاں۔ فرمایا کہ میری عبادت کریا جے تو میرے تو علاوہ کسی نو الہ نہ منیا جے۔ اور رب نے ارشاد فرمایا کہ میری عبادت تو بعد میری وحدانیت تو بعد جڑا میں اعلان کر رہا ہوں، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ نے ارشاد فرمایا کہ اپنے والدین نال حسن و سلوک کریا جے، اپنے والدین نال محبت کریا جے، پیار کریا جے، حسن و سلوک کریا، باپ تے ماں دے سامنے اچھا نہ بولیا جے۔ اللہ نے قرآن مجید دے بے شمار مقامات تے والدین دے نال حسن و سلوک دا حکم فرمایا۔ اللہ نے ارشاد فرمایا کہ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ میں بنی اسرائیل کو پکا وعدہ لیا، پختہ وعدہ لیا۔ فرمایا کہ میں تہاڈا مالک ہاں، میں رازق ہاں، میں تہاڈا خالق ہاں، اور میری عبادت کریا جے، میرے تو علاوہ کسی نو الہ نہ منیا جے۔ نالی رب نے ارشاد فرمایا کہ اپنے والدین نال حسن و سلوک کریا جے۔ ماں تے باپ نال اللہ نے حکم فرمایا کہ حسن و سلوک کرو۔ میرے کریم آقا علیہ السلام دی حدیث پاک ہے کہ 3 بندیاں دی کدے دعا یا بد دعا رد نہیں ہو سکتی، اور فرمایا کہ 3 بندیاں دی دعا جڑی اللہ بڑی جلدی دے نال قبول فرماندا وے۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ او کیڑے کیڑے لوگ نے؟ میرے نبی نے ارشاد فرمایا کہ پہلا او بندہ جڑا مسافر ہووے، دوران مسافر جڑا اللہ دی بارگاہ وچ دعا کرے گا، اللہ دی بارگاہ وچ جڑی التجا کرے گا، میرا مالک اس سے وقت دی دعا قبول فرمائے گا۔ عرض کی تھی یا اللہ دوسرا کیڑا وے؟ کملی والیا سونیا دوسرا کیڑا وے؟ میرے نبی نے ارشاد فرمایا دوسرا او بندہ جدے اتے ظلم کیتا جاوے نا، مظلوم بندہ، اگر او اللہ دی بارگاہ وچ کس واسطے بعد دعا کریں یا دعا کرے، میرا رب اس سے وقت دی دعا نو قبول فرماندا ہے۔ تیسری بار عرض کی تھی یا رسول اللہ تیسرا بندہ کون ہے؟ تو میرے نبی نے ارشاد فرمایا جڑا ساری زندگی اماں تے ابے دے آنکھ لگدا وے نا، جڑا ساری زندگی ماں باپ نال پیار کردا ہے، جڑا ساری زندگی ماں باپ دا کہنا ماندا وے۔ میرے نبی نے ارشاد فرمایا جدو او اللہ دی بارگاہ وچ التجا کردا، میرا اللہ اس وقت دی دعا قبول فرماندا وے۔ جڑا التجا کرے اور اپنے والدین دی خدمت کر کے التجا کرے، میرے نبی نے ارشاد فرمایا ایک بار تو اپنے والدین دی عزت خدمت کر۔ ایک دن میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ وچ ایک میرے نبی دے صحابی آئے جنہ دا نام سی حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ۔ آ کے بارگاہ رسالت وچ عرض کر دن کملی والیا سونے
میرا بیٹا جدا نام ہے عبداللہ کملی والا اللہ دی اتنی عبادت کردا ہے کہ ساری رات او دی سجدے وچ گزر دی ساری رات مصلی تے گزاردا ہے عرض کیتی کملی والا ساری رات نماز پڑھدا ہے اپنے رب نو راضی کردا وے دنے اٹھ کے روزہ رکھ دے سارا دن روزے دے اندر گزار دیندا کملی والا انی عبادت رب دی کردا ہے کہ انہوں ٹائم نہیں ملدا کہ میں اپنے باپ دی عزت کراں باپ دا حکم مناں تے کملی والا جدو عبداللہ تو اڈی بارگاہ وچ آوے نا تو سونیا ذرا سمجھایا جے تے میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا ذرا عبداللہ نو بلا کے لے آؤ حضرت عبداللہ میرے نبی دی بارگاہ وچ آئے حضرت عمر بن عاص دے صاحبزادہ لخت جگر بیٹا میرے نبی دی بارگاہ وچ آئے نا تے میرے نبی عبداللہ دا چہرے والو ویکھیا تے ویکھ کے تے میرے نبی فرمان لگے عبداللہ تینوں پتہ ہے کہ باپ دی عزت دا مقام کی دے عرض کیتی کملی والا حکم ہوئے میرے نبی فرمان لگے تو ساری رات جاگنا ہے اللہ دی عبادت کرنا ہے سارا دن روزہ رکھنا ہے پتہ نہیں تیرے تے تیرا رب راضی ہوئے گا یا نہیں ہوئے گا پر میرے نبی نے فرمایا رضا ربی فی رضا الوالد فرمایا میرے نبی نے اگر تو اللہ نو راضی کرنا چاہنا تے اپنے باپ نو راضی کر اپنے بڑھے باپے نو راضی کر لے فرمایا رضا ربی فی رضا الوالد فرمایا اپنے باپ نو راضی کر لے تے میرا مالک تیرے تے آپ ہی راضی ہو جاوے گا اور نال ہی میرے نبی نے فرمایا سخط الربی و سخط الوالد فرمایا کہ جڑا باپ نو ناراض کر دے وے میرا رب آپ ہوتے تے ناراض ہو جاندہ وے اپنے باپ نو راضی کر اپنی ماں نو راضی کر آؤ مسلمانوں میں انہاں لوگاں دا ذکر کراں جنہاں اپنے والدین نو راضی کیتا تے اللہ نے انہاں نو مقام تے عزتاں کی عطا کیتیاں اللہ دے کامل ولی جنہ دا نام سی حضرت باجدید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ 20 سال اللہ دی عبادت کرن واسطے جنگلان دے اندر رول دے رہے 20 سال جنگل دے اندر گزارے کہ میں اپنے رب نو راضی کراں عبادت کر کے اللہ اپنے تے راضی کراں پر میں رب کعبہ دی قسم اٹھا کے میں میرے رسول تے بے کے گل کر رہا دے رب کدے راضی نہیں ہوئے گا جدے تے ماں تے باپ ناراض ہوئے اے تے رب کدے بھی راضی نہیں ہو سکدا حضرت باجدید بستامی 20 سال اللہ دی عبادت کر دے رہا ایک دن ایسا آیا کہ آپ دے ذہن وچ خیال آیا کہ ہووے نہ تے میں پتہ کر کے آواں میری بڈھی ماں گھر وچ میں او دی خبر لے کے آواں حضرت باجدید بستامی ٹورے ٹورے جنگل دے وچوں اپنے گھر آئے نا تے ماں آرام کر رہی سردیاں دی رات تے پو دیاں راتاں ماں دی کمر دے نال اپنی کمر لگا کے نا تے حضرت باجدید بستامی آرام کر رہے تے اچانک ماں دی اکھ کھل گئی تے جدو ماں دی اکھ کھلی نا تے بول کے تے ویک کے فرمان لگے وے بستامی پترا تو آیا میں بستامی بیٹا تو آیا میں حضرت باجدید بستام ماں دے چہرے والو ویک کے کہنے لگے جی اماں جی میں آیا ماں تے ماں بول کے فرمان لگی وے پترا 20 سال کتھے گزار کے آئے ہیں کہنے لگے اماں جی میں جنگلان دے اندر اپنے رب نو راضی کردہ رہے ہوں تے ماں فرمان لگی ہون کدھر آیا میں کہنے لگا ماں میرے تے رب تے راضی نہیں ہویا میرے کو گارنٹی کوئی نہیں پر میرا دل کیتا اپنی ماں دی خبر لے کے آواں اپنی بڑی ماں دی زیارت کر کے آواں ماں فرمان لگی بیٹا جا پھر میرے واسطے پانی لے کے آ مسلمانوں اس وقت کنواں دا دور سی لوگ کنواں تو جا کے پانی بھر کے لے اوندے سن حضرت باجدید بستامی نے ہاتھ وچ پیالہ پکڑیا ٹرے ٹرے کنواں تے گئے تے جدو پانی لے کے واپس آئے تے آ کے دیکھا ماں پھر آرام کر رہی ماں سو گئی ساری رات حضرت باجدید بستامی ماں دی پواندی والی سائیڈ کھڑے رہے ساری رات ماں دی پواندی کھلوتے رکھی دے ایویں نہ ہوئے کہ ماں دا گستاخ نہ بن جاواں مسلمان ادھر ماں ادھی راتوں رات ڈال گی جدوں تہجد دا وقت قریب آیا اچانک ماں دی اکھ کھل گئی میں تہجد دی نماز پڑھاں مسلمانوں جدا بیٹا باجدید بستامی ہوئے ماں بھی بڑی پارسائی ہوندی ہے او ماں بھی بڑی عبادت گزار بڑی ریاضت گزاری ہوندی ہے جڑ ویلے تہجد دا وقت قریب آیا ماں دی اچانک اکھ کھل گئی دیکھیا پتر پواندی کھلوتا میں حضرت باجدید بستامی نے ہاتھ وی پیالہ پکڑے آویں ماں کہہ لگی وے پتر تو ساری رات ستا نہیں کہہ لگا اماں مینوں کیویں نیند آویں ساری رات اس واسطے نہیں ستا کہ دے ماں دا گستاخ نہ ہو جاواں اماں میں تے تہاڈی خدمت کردا رہیا ماں اماں میں پانی لے کے کھلوتا کہ دے ماں اٹھے پانی منگے میں ستا ہوواں عرض کیتی ماں دی تہاڈی خدمت واسطے کھڑا واں ماں نے پیالہ پانی والا پکڑیا پکڑ کے ماں
मां ने अपने लबा नाल लगाया, लबा नाल लगा के मानी ने पानी ने नोश फरमाया। जिहड़े वेले मां पानी पी के इस तरह मेरे कमली वाले दे मुसलमानों, मेरे कमली वाले दे गुलामों, इस तरह मां ने दुआ वास्ते हाथ उठा ले अल्लाह दी बारगाह विच रो के अर्ज कर दियां ने, नीली छत दिया मालिका ए मेरा पुत्र मेरा बड़ा फरमा बरदार है, ए मेरा पुत्र मेरा बड़ा ताबेदार है। अर्ज की या अल्लाह मैं अपने पुत्र नु दुआ पई देनी आ। अर्ज की या अल्लाह 20 साल जंगलों में तेनों राजी करन वास्ते रुलदा रहा वे। अर्ज की या अल्लाह मैं अपने बेटे नु दुआ देनी ना, हुण मेरे बेटे नु वली नहीं बल्कि वलियां दा इमाम बना दे। मेरे बेटे नु वली नहीं बल्कि वलियां दा इमाम बना दे, वलियां दा इमाम। हजरत बाजी दी बुस्तामी कहंदे ने मां दे हाथ इस तरह अपने चेहरे ते आए ना, फरमांदे ने मेरे दिल दी दुनिया ही बदल गई। फरमांदे ने 20 साल तो मैं जंगलों में रहा पर दिल दी दुनिया नहीं बदली, एक मां दी दुआ ने दुनिया ही चेंज कर दी जे, दुनिया ही तब्दील कर दी। मां दी अजमत है। अगर मैं मां दी शाना बयान करा तो बड़ा वक्त दरकार है, इंशाअल्लाह मैं थोड़ा जा वक्त विच मां दी भी शान बयान करनी तो बाप दी भी। हजरत उमर फारूक रदी अल्लाह तआला अन्हो आप दा खिलाफत दौरा सी, यानी खिलाफत दा जमाना। हजरत उमर फारूक रदी अल्लाह तआला अन्हो आप जदों खलीफे बने ना ते तख्त ते बैठे, पर वो तख्त ते नहीं बैठदे, ओ कमली वाले दे गुलाम ने जदों भी वेखदे लोग ते आजिजी ते इनकसारी नाल वेखदे। ऐसी आजिजी ते इनकसारी दी हजरत उमर फारूक दी ऐसी आजिजी सी। एक दिन मुल्क शाम तो एक बंदा मिलन वास्ते ना हजरत उमर फारूक नु आया, गर्मियां दा मौसम ते आके सहाबा को पूछदा जरा दसो तो सही गवर्नर साहब बादशाह साहब खलीफा साहब किथे ने? ते सहाबा फरमान लगे जरा अंदर जा। अंदर ने बंदा अंदर गया ते सारा कमरा फिर के ना वापस बाहर, कहने लगा अंदर बादशाह नजर नहीं आया। सहाबा फरमान लगे अंदर ही बैठे ने। फिर आया अंदर ते सारा कमरा छांग के ना ते फिर बाहर निकला, कहने लगा अंदर नहीं मिले। तीसरी बार सहाबा ने ओदा बाजू पकड़िया ते लैके हजरत उमर फारूक दे कोल आए। हजरत उमर फारूक सेन विच यानी कमरे दे सेन विच लेटे, फर्श ते लेटे, सिर दे थल्ले इट दा सराना बना के ओ हजरत उमर फारूक जेड़े 22.5 लाख मुरब्बा दे कल्ले वारिस, 22 लाख मुरब्बा मील दे कल्ले वारिस उमर फारूक। अज ते कोई बादशाह बने ते पाकिस्तान दा बन जाए, कोई बादशाह बने ते किसी होर बैरूनी मुल्क दा बने, पर उमर फारूक ओ ने कोई एक मुल्क दे नहीं, कई मुल्क उन्हां दी सल्तनत दे विच सन। हजरत उमर फारूक दी आजिज़ी देखी कि इट दा सराना जमीन ते रखी, इट अपना बाजू इट ते रख के इस तरह आराम कर रहे ते आके जदों सहाबा ने देखा ना ते कोल खलो के मुल्क शाम दा बंदा ते बोल के कहने लगा असी ते शाम विच इहदियां बड़ियां धुम्मां सुन के आए पर इत्थे आके पता लगा ते जमीन ते सुता वे। हजरत उमर फारूक दी इन्ने च अख खुली ना ते अख खोल के ते आप बोल के फरमान लगे मैं बज़ारी जमीन ते सुता मां पर मैं गुलाम कमली वाले दा मां सुता जमीन ते ते गल्लां अरशां ते भी हो रही ने, और गल्लां ते मेरियां अरशां ते भी हो रही ने। ओ हजरत उमर फारूक जदों आप दा दौरे खिलाफत सी ना ते हजरत उमर फारूक रदी अल्लाह तआला अन्हो आप दी बारगाह विच एक सौदागर आया, एक ताजर, एक खरीदो फरोख्त करने वाला बंदा आया। जदों सौदागर हजरत उमर फारूक दी बारगाह विच आया ना ते आके कहने लगा हुजूर अज मैं तुहाडे कोल एक मुकदमा लेके आया हूं। हजरत उमर फारूक फरमान लगे जरा बोल केड़ा मुकदमा में? कहने लगा जी मैं सारा दिन काम करके जदों घर वापस आना ना ते रात नूं मेरी मां मैनूं कहंदी है कि मेरा हिस्सा भी मैनूं दे, मां कहंदी कि मैनूं कुछ खाण वास्ते दे। ते सौदागर दी बीवी बोल के कहने लगी रोजाना तेरी मां आउंदी है ते आके सानू लैके ते माल ते पैसे लैके जांदी है ते सानू मोहताज कर देवेगी, सानू ते गरीब कर देवेगी। अजकल बीवियां दे हालात भी कुछ इस तरह ही ने कि सानू ते मोहताज करेगी, गरीब कर देवेगी। इधर सौदागर बोल के कहने लगा कि मैं उमर फारूक को इन्हां दी शिकायत लेके जावांगा। इन्नी गल जदों मां ने सुनी ना कि बीवी बोल के कह रही है कि तू सानू गरीब कर रही है, साडे को लै के खाई जा रही ने। मां परेशानी दे आलम में जदों वापस मुड़ी ना तो सौदागर कहंदा मैं सुबह उठिया
تے میں تجارت واسطے کسے دور دراز علاقے میں جان لگا کہنے لگا اجے میں اپنے گاؤں تو تھوڑا جا دور گیا رستے بھی ڈکیٹ چوری کرن والے ڈکیٹی کرن والے کہنے لگا میرا سارا مال تجارت بھی چھین کے لے گیا تو میرا ایک ہاتھ بھی کٹ گئے اس سوداگر کہنے لگا میرا ہاتھ کٹیا زمین تے پڑا تو میں قریب بیٹھ کے روئی جا رہا قریب تو قافلہ گزریا تو کہنے لگے بڑا بڑا سوداگر ہے ادھا ہاتھ بھی کٹیا وے مال بھی کوئی نہیں کی گل پوچھی ذرا خیر ہے تے اینی گل جدو سوداگر دے قریب آ کے پوچھن لگے ذرا دس تے سی کیوں روندا پیا میں کہنے لگا چور میرا مال بھی لے گئے نے میرا ہاتھ بھی کٹ گئے نے اینی گل کیتی تے او قافلے والے اٹھا کے نا تے او دے گھر لے آ کے رکھیا مسلمان نے در سوداگر روئی جا رہا ساری رات روندیاں گزر گئی جدو ادھی رات گزری اپنی بیوی نو کہنے لگا مینوں انج لگدا جویں میری ماں دی ناراضگی دا سبب ہے جا ذرا میری ماں نو بلا کے لے آئیں مسلمانوں بیوی دوڑ دی سوداگر دی ماں دے کولے آئی آ کے کہنے لگی اماں اٹھ تیرے پتر تے اوکھا وقت آ گیا دی اماں اٹھ تیرے پتر تے بھارا وقت آ گیا دی مسلمانوں ماں ہوندی ہے ماں نے جدوں پتر دی گل سنے ماں اٹھ کے دوڑ دی اپنے پتر دے کولے آ گئی سوداگر نے اپنا ہاتھ دکھایا کہنے لگا اماں میرا ہاتھ بھی کٹیا گیا مال بھی سارا چھینیا گیا اماں میں تیرے اگے ہاتھ جوڑنا انیا میں تیرے قدم بھی پکڑنا اماں منو اللہ تے اللہ دے رسول دا واسطہ اماں میں تینوں واسطہ دے کے کہنا منو معافی دے مسلمانوں ماں دیاں اکھاں وچوں اتھرو آن لگ پے رو کے کہنے لگی وے پترا جا میں تینوں معاف کیتا کہنے لگا اماں انج معافی نہ دے می ذرا اپنے دل وچوں میری بیوی دی گل نکال کے معافی دے مسلمانوں ماں نے اپنے پتر دا چہرہ ویکھیا کہنے لگی پترا جا میں تینوں معاف کر دیتا میں ادھر سوداگر نے رات نو اکھ لگی جڑے ویلے ستا ہے سوداگر کہنا میں سویرے اٹھے آئیں کہنے لگا میں اپنے دونوں ہاتھ ویکھے نے ماں دی دعا نہ دونوں ہاتھ پھر ٹھیک ہوں گے ماں دی دعا نال دونوں ہاتھ ٹھیک جڑا ہاتھ کٹیا وہ بھی ٹھیک ہو گیا اینے ماں دیاں دعا ماں اگر میں تو ماں دی گل سنا من تو میرے نبی دے صحابی دے دور دی کملی والے دے دور دی ایک دن نا میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ وچ ایک صحابی آئے تے آ کے عرض کر دینے یا رسول اللہ جڑا توڑا فلاں غلام ہے نا جدنا حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ نو کملی والیا انہاں دا آخری وقت ہے نزاع دا وقت ہے تے سونیا جان بھی نہیں نکل دی تے کلمہ بھی نہیں زبان تے جاری ہو رہا حضرت عبداللہ بن سلام کملی والیا کلمہ بھی زبان تے جاری نہیں ہو رہا تے جان بھی نہیں نکل رہی تے کملی والیا آؤ نظر آؤ تو اڑیاں اڑیکا لگا کے بیٹھا میرا محبوب آوے تو میں کملی والے دا چہرہ دیکھا میں سونے دا چہرہ دیکھا آج بھی مسلمانوں جدو کو بندہ دنیا تو جاندہ ہے نا تے ساری زندگی دعاواں کر کے جاندہ ہے یا اللہ جدو میرا آخری وقت ہوئے نا تے میری اکھاں دے سامنے آمنہ دا لال ہوئے جدو میرا آخری وقت ہوئے تے میرے سامنے کملی والا ہوئے میرے سامنے کملی والا ہوئے اس صحابہ دا بھی یقین اور عقیدہ سی کہ جدو ساڑی روح پرواز ہوئے تے بس سامنے ماں زاگ دے نینا والا ہوئے سامنے کملی والا ہوئے حضرت عبداللہ بن سلام دا آخری وقت روح بھی پرواز نہیں ہو رہی جان شکرات تے یعنی سینے تے جان روح بھی پرواز نہیں ہو رہی تے زبان تے کلمہ بھی نہیں جاری ہو رہا ادھر میرے کریم آقا علیہ السلام خرامہ ٹورے نا تے عبداللہ بن سلام دے ویڑے تک آئے مسلمان نے ادھر عبداللہ بن سلام میرے کملی والے دیاں یوڈیکا لگا کے لیٹے آوے ادھر کملی والے ٹور دے آ رہے عبداللہ بن سلام کو لے آ رہے نال میرے نبی دے صحابہ آ رہے میرے نبی فرمان لگے صحابہ آؤ آج میرا غلام بڑا مشکل ویچے آؤ ذرا میں اپنے غلام کھول جاواں نالے دس کے آوائیں تو کسے بے لجیا نال نہیں ہو لائی تو تا لج پالا نال لائی تو تے لج پالا نال لائی مسلمانوں ادھر میرے نبی آ رہے عبداللہ بن سلام دا آخری وقت ہے نالے میرے کملی والے نو یاد کر داوے نالے بول کے کہندہ یاد تیری دا میں دیوا والیا یاد تیری دا میں دیوا
ਭਾਵੇਂ ਜਿਤਨਾ ਵੀ ਹੋਵੇ लेकिन पढ़ना सारिਆਂ ਦਾ हक बनदा है। हुण जेड़ा हुजूर दी याद दा दीवा बाल के बैठा है, वो एक बारी बोले सुभान अल्लाह, थोड़ा जा होर बोलो सुभान अल्लाह। हुण यही शेर पढ़ना है कमली वाले नु याद करके, मिंबर ते बैठ के गल कर रहे हैं। जेड़ा अज भी दिलों कमली वाले नु याद करे, मेरे महबूब ओदे ते करम फरमा देंदे ने। हुण जेड़ा हुजूर दा गुलाम है ना, सारे एक बार मिल के पढ़िए, याद तेरी दा मैं दीवा बालिया, याद तेरी दा बालिया, मिल के पढ़िए, याद तेरी दा मैं दीवा बालिया, याद तेरी दा मैं दीवा बालिया, आबी जाबल ले जुल्फा